نیانے ایہناں دے۔ السلام علیکم جی۔ میں کہیا السلام علیکم۔ ایہہ تہانوں بکریاں بارے پچھنا سی میں، تہاڈیاں بکریاں ایہہ کیہڑی نسل دیاں؟ ایہہ جی نسل دا تے کوئی پتا نئیں لگدا، اسیں وی تہاڈے ورگے دیسی بندے آں۔ ہاں، ہاں۔ تے ایداں ای کوئی تردی پھردی پٹھ پُٹھ لے لئی، اوہ بن گئی، سو پئی، بچے دے تے۔ اچھا۔ ہاں، کوئی نسل دے بارے چ نئیں اینا جاندے اسیں۔ اچھا۔ اوداں وی بکریاں ضرور اسیں چاردے آں۔ اور تسیں کیہڑی برادری تہاڈی؟ ملک برادری آ جی۔ ملک؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، اچھا۔ پچھوں کیہڑا پنڈ آ؟ پچھوں فیروزپور۔ تے پنڈ کیہڑا سی؟ اوتھوں جی، خاص بدھنی۔ ہیں؟ خاص بدھنی۔ خاص بدھنی؟ ہاں جی۔ تے تحصیل کیہڑی سی؟ تحصیل دا نئیں ہن اینا نئیں، اوہ، اچھا، پرانیاں گلاں جی۔ اچھا۔ اچھا، ایہہ بکریاں دا تہانوں فائدہ کی، پرافٹ کی آ؟ پرافٹ ایہہ آ، کدے لوڑ پوے ویچ لئی دی آ وچوں۔ اچھا۔ بس آہ کچھ ای آ۔ ایہہ بکریاں دا چار چُور کے گزارا کردے، گھر وی پٹھے پاؤندے آ؟ گھرے نئیں پائی دے، چار کے گزارا کرنا ہوندا جی۔ چار کے ای؟ ہاں جی، گھرے نئیں پائی۔ ایہہ تاں لے کے تاں تسیں ایس ٹائم آؤندے دوپہر نوں۔ تے ہن ایہہ شام تک جانی کہ گھنٹا کو لواؤنا وا۔ فیر لے جانیاں۔ فیر لے جانیاں۔ میں روٹی پانی اجے کھانا، شہروں آیا۔ کہ منڈی کم کردے؟ نئیں جی، میں دُدھ پا کے آیا شہر۔ اچھا، دُدھ دا کم کردے آ۔ ہاں جی۔ کنا دُدھ لے کے جاندے آ منڈی؟ اوہ تے منڈی نئیں جاندے، گھراں ای دُدھ دے کے آؤندے آ جی۔ اچھا، اوتھے کیہڑی جگہ، جھنگ روڈ تے کیہڑی کالونی چ؟ ایہہ اپنا گل‌افشاں شاداب موڑ۔ گل‌افشاں شاداب موڑ۔ ہاں جی۔ ایہہ جی مگر مگر میں پھردا آں پئی بھائی ہونی نا بکریاں دے دوالے توں ہوئے ہوئے آ۔ ہیں جی؟ اچھا۔ تے کنا دُدھ پاؤن لے کے جاندے آ؟ دُدھ شارٹ ہویا جی بھائی، دُدھ تے ہن ایہہ خالی سمجھ لو بالکل۔ خالی آ؟ ہاں جی، ہن تے دُدھ شارٹ ہویا۔ تے پارٹ ٹائم فیر بکریاں دا کم کردے او تسیں آ کے؟ دُدھ پا آئے آں۔ ہاں۔ تے آ کے نا چکر چُکر لگا کے ہن روٹی کھانی، ہانڈی سبزی دے آئے گھرے۔ اچھا۔ تسیں پکاؤ روٹی روٹی۔ ہاں۔ میں گھنٹا کو لوا کے لیاؤنا ایہناں نوں۔ رہندے تسیں ایتھے ساڈے کھیتاں چ بہتا؟ ہاں جی، نئیں، آہ ویہلا کر کے ایتھے آئے آں۔ ہن واہ دینا، ایہہ کم ختم ہو جانا۔ اچھا۔ ہور کتے۔ اچھا۔ فیر جتھے روزی ایہناں دی لکھی آ۔ ہاں، ہاں۔ اوتھے اللہ پاک نے دئی جانی آ۔ ایہہ بکریاں دے مگر مگر پھر کے جی ایہناں دی میں ویڈیو بناؤنا۔ ہاں جی، ہاں جی، ہاں۔ پچھوں فیروزپور دے، پنڈ کیہڑا دسیا تسیں؟ خاص بدھنی۔ خاص لدھنی کہ بدھنی؟ بدھنی۔ بدھنی۔ تے ملک برادری تعلق۔ تے بکریاں دا شوق کدوں دا پیا ہویا؟ ہاں؟ بکریاں دا شوق کدوں دا؟ ہو گئے 3 سال۔ اچھا، کنیاں لئیاں سی اودوں؟ اکو ای پٹھ سی، اوہ سو پئی، اوہنے دو پٹھاں دے دتیاں۔ اچھا۔ اوہ گھرے ایداں ای بھکھیاں رہندیاں، نیانیاں نوں کہنا پٹھے پاؤ، پاؤنے نا۔ اچھا۔ اوہ ایداں ای لاگے کنک وڈھی سی، میں چل آ ایہناں نوں باہر نوں چلدے آں۔ اوہ ایداں ای چون لگ گئیاں، رج گئیاں، مڑ کے لے آئیاں۔ فیر مینوں دل چ ہو گیا کہ میں لے جایا کراں یار، ایتھے بھکھیاں رہندیاں۔ اچھا۔ چلو رج تاں لیندیاں۔ ہاں، ہاں۔ اوہ ایداں اوہ تن سو پئیاں، اوہناں نے دو دو دے دتے۔ ہاں، ہاں۔ اوہ اللہ نے بہاراں ای لا تیاں۔ ہن کنیاں، اوہناں دا وادھا ہویا اے؟ اوسے دے اک پٹھ دا ای وادھا ہویا جی۔ اک پٹھ دا ای؟ آہ، اکو پٹھ لئی سیگی۔ اچھا۔ اودوں آہ کالی پٹھ نئیں جیہڑی آندی، ایڈی کو سی لال رنگ دی۔ اچھا۔ تے اوہ شہر میں دُدھ دیندا سی اوہناں نوں۔ ہاں، ہاں۔ کہندے، "یار، اسیں لیا بیٹھے آں، ساڈے کول پٹھے نئیں پا ہوندے۔ ہاں۔ نیانے آکھے نئیں لگدے۔" ہاں۔ اوہ میں لیائے 5000 دی۔ اچھا۔ تے دُدھ چ پیسے کٹا تے اوہناں نے۔ تے ایداں ای اوہ فیر تے وادھا ہو گیا گاں۔ نے اوہ تے کرم کر تا، وادھا کر تا۔ اچھا جی، ایہہ تاں بہت ودھیا کم ہویا۔ پٹھ لیاندی سی نکی۔ تے ہن بکرے کنے تے بکریاں کنیاں؟ ایہہ وچلے چ ہیگے چار۔ اچھا۔ باقی پٹھاں وا، چھ ست بکریاں وا۔ تے قربانی تے ویچو گے چھیلے؟ ہاں جی، قربانی تے ویچاں گے جی۔ اچھا۔ سال کوئی نئیں سی ہیگا۔ اچھا۔ ہاں جی۔ پچھلے سال ایہناں نے پٹھاں ای دتیاں۔ اوہ تاں ودھیا ہو گیا، پٹھاں دتیاں تاں۔ اوہدے نال وادھا تدے ہو گیا نا۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ مُل نئیں لئیاں، گھر دیاں ای آ ساریاں۔ ایہہ جانی اوہناں دی اولاد ای اے اک دوسری دی۔ اچھا، اچھا۔ خاندانیاں وچ ای آ ساری۔ اچھا جی۔ ایہہ جیہڑی چھوٹی نسل آ نا بکریاں دی، ہاں، ہاں۔ ایہہ چھیتی سوا دیندی آ۔ اچھا، ایہہ نسل کہ دو سوئے دے دیندی آ۔ دیسی وی ہیگیاں وچ؟ نئیں، دیسی کوئی نئیں ہیگی۔ ایہہ ٹالڈیاں جیہیاں؟ ٹالڈیاں جیہیاں، جانی کہ دو سوئے کر جاندیاں سال چ۔ سال چ دو سوئے دے دیندیاں۔ ہاں۔ تے جیہڑی دیسی اے، سال چ مساں اک سوا دیندی اے۔ اچھا جی۔ ہاں۔ ایہہ دو دے جاندیاں۔ ہاں۔ ایس کر کے تہانوں ودھ، آہ تاں دیسی لگدی آ جیہڑی چینی جی۔ ایہہ دیسی بکرے توں بنی سی نا۔ اچھا۔ آہ ایہدی ماں جاندی آ۔ ہاں، لال چینی۔ چاردا سی تے ایتھے چاردا سی اپنے آہ باہن ای پچھلے سال۔ اچھا۔ کنک وڈھی سی۔ اچھا۔ جانا۔ میں جانیا بکرے دا یار چھڈ دے بکرا اپنا، کہندا کوئی نئیں بھا چھڈ لا۔ اچھا، جانا اوہ سکیاں دا۔ سکیاں دا، ایہہ اوہدی دھی آ، اوہدے بکرے دی۔ ہاں، ایہہ تاں نسل دا فرق پے جاندا۔ ایہہ تاں بکری سوہنی، اوہدے کول ساریاں دیسی بکریاں اوہدے کول؟ اوہدے کول ایڈے ایڈے بکرے آ جی میرے جیڈے۔ اچھا جی۔ ہاں، اوہ دیسی۔ قربانی تے ویچدا اوہ؟ ہاں، قربانی۔ اچھا۔ ہاں جی۔ اچھا، ایہہ بہت محنتی بندے آ جی۔ تے دُدھ لے کے جاندے آ دنے شہر لائلپور، فیصل آباد چ۔ تے فیر ایہہ آ گیا، بکریاں رکھیاں ہوئیاں، اوہناں نوں چھڈ دے ہن گھنٹا کو ایہناں نے۔ یعنی کہ اپنی محنت دی خاطر ای آ نا کہ چلو گھر چلنا چاہیدا کسے حساب نال ہور۔ ہاں جی۔ ایہہ لوڑ پے جاندی اے، کسے کول منگنا نہیں چاہیدا۔ ہاں جی، ہاں جی۔ اپنی لوڑ پوری ہو جاندی اے۔ ہاں، اک بکری توں سارا وادھا ہویا جی 3 سالاں چ ایہہ۔ ہاں جی۔ ایداں ای آ جی ملک صاحب؟ ہاں جی، ہاں جی، ایداں ای آ، بالکل ایداں ای آ۔ ہاں جی۔ تے باقی گانہہ فیر تینوں پتہ جو لوڑ دے وچوں ویچدے رہی دا۔ اچھا، اچھا، اچھا۔ وقتی ایہہ سمجھ لو تہاڈے کول چیک ای آ۔ جدوں لوڑ پے جائے۔ جدوں ایہدا چیک ای آ نا، جدوں دل کیتا ویچ لئیاں۔ جدوں مرضی ویچ لے۔ ہاں، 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 ہاں۔ چلو بہت ودھیا جی، بڑی مہربانی تہاڈی، تہاتوں معلومات لئی آ جی۔ رب راکھا، السلام علیکم۔